الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله فلو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما يا رب زدني علما يا رب زدني علما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سنت گزیشان گیا ساتھ ہی منشی رحمت کا قلمدان گیا نعمت با سبحان اللہ سر شیر چھوڑ کے اس کے بس اختصار کرانا آج لے آج مدد مانگ سے گوڑے ہاتھ رکھ کے نہیں پڑھا یہ سمجھ لو میری مخالفت ہے سوڑی چوکڑی مار کے جس بابے نے گوڑے نہ کم کو دی خیال ہے ایک دوسرا محبت نال ذرا میرے نال مل کے زور دی نال پڑھنی کیڑی اج کوئی 15 میں بالکل ٹھنڈ پڑ گئی ہے تے دھند پڑ گئی ہے تے بڑی سردی تے برف پڑنی نہیں اجے سسٹم نہیں ہے تساں انشاءاللہ عشق رسول دی گرمی مل سی تے سردی اپوں دور ہو جاسی آج لے ان کی پناہ جڑا حضور دی پناہ لے کے بیٹھا محبت نال بولے گا آج لے بہترین شخص وہ ہے جو قرآن سیکھتا ہے اور قرآن سکھاتا ہے مل گیا جس بندے ویلا موقع ملیا تو 20-25 منٹ موبائل تے کٹ گیا بہت ٹائم اسا موبائل نو دے دیتا اج کیڑا بندہ جنے 10 منٹ سویرے قرآن پاک نو ٹائم دیتا ہے اتنا مجمع جو بیٹھا ہے کوشش کرو یار ایڈی سونی کتاب ہے مفتی صاحب دنیا دی کتاب اصل ہن جڑی کتاب پڑھ لئیے نماز دی یا کوئی حدیث پاک دی یا کوئی تفسیر پڑھ لئیے جڑی ایک واری نظر چ گزر جائے نا او پھر جدو کدی ضرورت پوے ادو سانو ضرورت پیندی تے اساں کتاب کھولنے بار بار اساں نہیں پڑھتے
جس واقعے دی ضرورت پئے اسیو باہر بھر کے تے ہیڈ رائٹنگ دتی ہوندی ہے اے اسا واقعہ اے دے وچ ویکھیا تے اگے پڑھنا جدوں ضرورت پئی اسا اونوں پڑھیا دوبارہ بعد بھاوے سال بعد بھاوے دو سال تین بعد بندہ بار بار دنیا دا کوئی بھی لٹریچر پڑھے کوئی بھی کتاب پڑھے تھک جاندا ہے اک جاندا ہے پر رب کعبہ دی قسم ہے قرآن اتنی اعلی شاہ جنو جدوں بھی پڑھو انج لگدا جی میں پہلی بار پڑھ کے دل میں سکون عطا کر رہا ہے میں چھ سات گھنٹے نہ سفر کر کے بڑی تھکاوٹ میں پہنچ گیا میں تسا لیا محبت انتظام میں کہ یقین جانو تھکاوٹ اتر گئی جا کے حضور دی گل سننی ہے کسی چودھری دی گل ہوئے کسی یو کے والے دی گل ہوئے کسی پی کے والے دی گل ہوئے کمبن پہ سویرے بسکٹ میں تقسیم کر رہے حضور دے غلاماں نوں بڑی چس آ رہی خدمت کر کے بابا نوجوان آندا پیا میں پیچھے بسکٹ دا ڈبا کھول رہا تو آندا یار جی فرنٹ لائن نے جتنے باسکٹ منڈیا پائی اتنے میری نہیں ڈیوٹی لاندا چٹی سفید داڑی زیفل عمر ہاتھ چھوٹی جی چھڑی بھی اس پھڑی چھوٹی جی تے ہاتھ کمڑے پہن تو ذات بابا تے جواناں دی ضرورت ہے اوتھے اے بابیاں دی ضرورت نہیں توندا میرے لویش تے صحیح ایک واری میں فرنٹ لائن تے گل اوتھے ہونا کیوں نہ تے گولیاں سامیاں بجدیاں شیل بجدے اوتھے سامنے انہاں تذاب سکنے اوتھے جوان منڈے چاہیے تیرا دستی صاحب بند ہو جواناں کہ ایک واری گل تے صحیح تے دساں جواناں نال بھی زیادہ عشق رسول چنگے نہ چلنا تے میری ڈھونڈ لا دے میں یقین جانو بابے خادم رضوی نے سوئی ہوئی امت نے جگا چھڈیا سبحان اللہ بے سب کسے پیر نو تکلیف ہوندی تے پئی ہوے کسے مولوی نو پیڑ ہوندی ہے تکلیف ہوندی تے پئی ہوے مفتی صاحب ہے غیرہ نے بھی منے کون ہے جڑا ویر چیر تے بیٹھ کے حضور دے غلام نے نیچے نکے بچیاں نو فیڈر ہاتھ وچ لیندے وی لبے کہ یا رسول اللہ دے نعرے سی کھا چھڈ سبحان اللہ سبحان اللہ نال جو نال حضور دی سچی غلامی اچا سبحان اللہ قبر اچ نہ تیرے نال بلے اورا جانا تے نہ تیرے نال تیر اورا جانا تے نہ شیر اورا جانا تیرے نال قبر وچ جائے گا تے حسین دا نانا کام آئے گا ایتھے بھی او جڑے پار کرے گا قبر اچ وچ بھی کھڑے ہو محبت رسول دیاں دل وچ لے کے بیٹھے سبحان اللہ قران دی محبت حضور دی محبت قرآن اگر دلوں پڑھیا جائے وہ کھڑی دے تاجدار رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ نے کسے پوچھیا حضور کنیاں آیات حضور دی شان ہے چاہیے تے آپ نے نظر جھکا کے تے آسمان نال ویکھیا تے پھر محبت بھرے رنگ نال فرمایا آپ فرما دے نے میاں محمد بخش دی نظر وچ پوچھ کنیاں آیات تے کنے حرف قرآن وچ نبی دی شان ہے چاہیے نے آپ فرما دے نے شتا بندا اے زیرا زبر حق شان آیا آپ لوکاں خبر نہ کوئی تے خاصا رمضان پایا ضلع میاں ایک چھوٹی جی گل سنا کے پھر اگے میں پراپر حضور نا عشق پڑھ سکوں اس ضلع میاں والی ہے ساڈے پنجاب وچ نا جی ضلع میاں والی او جس بابے دے نام نال ضلع بنیا او دا نام سی سلطان زکریا رحمتہ اللہ علیہ سید زادے سن سبحان اللہ انہاں دے نے پوتریاں وچ میاں مراد مند ہوئے سید زادے سن او قران سننا پڑھ دے سن اپ سے قران سن تے قران پڑھن دا انہاں دا انداز پتہ کی سی اے ہاں جی قران سینے نال لے ہاں جی اپ سے قران بھی سن رب ویکھنا اٹھ جا ٹائم ہو گیا جی اٹھو جی نہ حسین ویکھنا اٹھ جا ٹائم ہو گیا جی اٹھو جی نہ نبی دے یار ویکھنے نے اٹھ جا ٹائم ہو گیا جی اے جناب تہجد والی مسجد بھر جانی نماز تو پہلے جناب اذان تو پہلے مسجد بھر جانی تے ہر بندے کوئی وضو کر رہا کوئی قران پڑھ رہا کوئی نفل پڑھ رہا کوئی درود و سلام پڑھ رہا ہے اے جڑا کون جتو یہ بابا فوت ہویا نا قرآن سینے تے اسی طرح پرواز کر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
سبحان اللہ پیر بھائی قرآن سینے تے اسی طرح پرواز کر گئی سبحان اللہ تے لطف آ رہیا تے گل کریے نہیں تے سورج چ چلدے رہیے سبحان اللہ اللہ نے بابے نو حیاتی دے دے آمین انہاں دی قدر کیتی کرو جنہاں دے ٹر جانو قدر انہاں نو پوچھو اماں ابے دی کی مقبول دعا ہوں ماں باپ جدو مراد مند فوت ہوئے نا جی تو قرآن سینے نال روح نکل گئی مظاہرے غسل دین واسطے قرآن تے چکنا سی کپڑے لانے سن جدو ہاتھ ہٹان نہ ہاتھ ہٹن نہ یہ مزید تحقیق واسطے تسا کوشش کرنی ہے جسٹس غازی ندیر احمد صاحب وہ بانوے اس دن وہ جڑا انہوں کا چینل اگے بانوے تو ان چکی تھی میرا خیال ہوا گیا تے انہاں نے واقعہ بیان کیتا جدوں انہاں بیان کیتا تے میں ریسرچ واسطے کالا باغ ڈیم میرا بیان سی تے میں اتھوں واپسی تے صرف یہ ریسرچ کرنے واسطے آیا وہ قبر ٹیڑھی کیوں ہوئی سبحان اللہ کیویں ہوئی کہ ادب قران دا کیویں ہویا میں ہن ریسرچ کرنے واسطے جناب میں اتھے پھر ڈائریکٹ رات رہا جا کے اتھے میاں والی صبح میں اٹھیا تے مرکزی قبرستان میاں والی دے شہر دے وچ اودے میں جا کے زیارت کیتی نا بزرگاں دی اتھے تصویراں میرے موبائل وچ اجے وی یقینا 100% میرے موبائل وچ ہوسن یہ جدو بابا جی کا چرسواں سی گل بن اس دن کی گل ہے ساری گڈی خراب ہو گئی نالے نصیبا چ ملاقات سی تسی چرسواں تے نہ پہنچ سکے یہ 2 جنوری کی گل ہے گل بن لو جی او غسل دین واسطے قرآن چکنا سی سینے تو کوشش کیتی ہاتھ نہ ہٹن سبحان اللہ صاحب کشف وچ بیٹھا سی سبحان اللہ کیفیت ویکھی کوئی تصوف دا بڑا مہمر بیٹھا سی انہوں نے کہا پیچھے ہٹ جاؤ میں تو قرآن چک دینا سبحان اللہ سبحان اللہ میں قرآن چک دینا انہوں نے مرے مردے لوگ آتے ہیں نبی مر گئے ماذا اللہ سمہ ماذا اللہ مر گئے سنتے نور الدین زنگی شام میں چکے ہوں گھوڑا دڑا کے پہنچے ہیں مصطفیٰ دے در دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انشاءاللہ گلہ بڑی دن بند کرو جی اگر گلہ بڑی بڑی مٹھی نہ سرکار دی ہونے گیا تو سن جذبے نہ محبت رہ کے زور دی بین بابا بولیا نے کہ پیچھے ہٹ جاؤ میں تمہیں قرآن پاک چک دینا ہوں مرن والے دے کان وچ بابا پتا کی کہہ رہا ہے حضرت جی تواڈے نانے دی سنت ادا کرنی تواڈے نانے دی سنت ادا کرنی ہے تے تھوڑی دیر قرآن سانو دے دیو اللہ اکبر بابے ری بولے فرما دے لئی اے قرآنی نورانی شیشا حق دارا دکھا پہاڑی لاش ہو گئی منجی بھی چکی جان لئی اصل گل بابا جی فرما دے گل مفتی صاحب جنازے کا ٹائم لیٹ ہو رہا بندے باہر کٹھے ہو گئے نا جناب بابے نے قرآن پاک ماری چ لیا کفن دا پردہ ہٹایا ہٹا کے سینے تے قرآن رکھے حضرت جی دونوں ہاتھیں تھلے سن سیدھے سن بازو نال سن ہن پاسے دے نال سن بازو جویں قرآن سینے تے آیا دونوں ہاتھ حافظ اللہ دے چکے گئے چک کے پھر سینے تے آ گئے قرآن وفاداری کری کے قرآن پھر وفاداری نہیں کرتا قرآن بھی کلیا نہیں چھڑتا قبرستان جنازہ پڑھیا مختصر کریے گل لگا نکل گئی جدو دفن کر کے واپس آئے سائیں نوں راتی خواب وچ ملے وڈے بابے ہوری بزرگ ویخ رہے جنہیں قرآن پاک سینے تو چکیا انہوں ملے انہوں نے کہا سینے دے وچ بھی قرآن
ਇਹਦੇ ਸੀਨੇ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਕੁਰਾਨ, ਇਹਦੀ ਕਬਰ ਚ ਆਇਆ ਵੀ ਸਹਿਬ ਕੁਰਾਨ। जनाब इंज करके ना उत्ते कपड़ा पा के सबब जाके जनाब मुराकबे पूछे बाबा जी सानू साद के आप ही साइड तो गुना के तुसा लेट आना साडे कोल भी अदबी हुंदी नहीं पैर आले पासे कुरान पिया। करिए यार जाना चाहिदा नहीं भेजना अपने घर में जा मेरे घर का तवाफ कर इतने लख नमाज का सवाब है जा मेरे नबी दे जा मेरे घर में जा उत्थे बैतुल्लाह का तवाफ कर सही कर उमरे कर ना ना फरमाया जा मेरे महबूब दे डेरे ते टुर जा फस्तगफरुल्लाह वस्तगफरलहु रसूल अगर चाहे कि अल्लाह माफ कर दे फिर मेरे नबी दे डेरे ते आ जा। अल्लाह पाक फरमा रहा मैं अपने दर दे वास्ते नहीं खलिया। मुफस्सिरीन फरमांदे ने कि अल्लाह ने अपने दर दे वास्ते नहीं खलिया। अगर तेनों अल्लाह ने रिजेक्ट कर दिता हाँ फिर बख्शिश का सिलेक्ट होने वाला तरीका कोई नहीं। अगर दरे मुस्तफा ते आ जाएगा जो मुस्तफा की सिफारिश होगी फिर तेरे अमलों वाल नहीं देखना मुहम्मद की यारी वाल वेख के बेड़ा पार फरमा देना मुहम्मद सद के बेड़ा पार कर देना है। इस वास्ते मेरे पीरे बाहू आरफा दे सुल्तान हुण तवज्जो ना मेरा सुन ले मेरे पीरे बाहू आरफा दे सुल्तान सुखी सुल्तान बाहू रहमतुल्ला अलैह आप फरमाते ने बे बिस्मिल्लाह इसमें छुट सी आलम है सारा ओ हद बेहदी रोद नबी ते जेदाएड तसारा हो मैं कुर्बानी लाठी बाहु जिन्ना मिलिया नबी सहारा मरण लगे ने जिवें दी तौबा कीती मेनू पसंद बड़ा आया। 40 साल बाद नबी उमे के चबड़े खुदा दी खुदाई उत्थे तक मुस्तफा दी मुस्तफाई है कयामत तक मेरे मुस्तफा दा बाद च नाम रहेगा। फिर पहुंचे बंदे आग ना कर फासक फाजर शराबी जानी हर भेड़ा काम ये तुसी इधर जनादा पर मैं मेनू उत्तों आ डर रही सुभान अल्लाह मेनू उत्तों आ डर रहे हैं। अल्लाह दे नबी आंदे ने फासक फाजर मननी में तेरी ये पर वांड ते कड़ मालक ने फरमाया मूसा इदी रूह नहीं पी निकलदी सी इन्हें ना इदी कमरे च किताब पई सी तुरात सच्चे भी ने इन्हां दे सामने उन्हें नेक कम कीता कोई नहीं
پر انہیں مرن لگیا نا اپنے بند کمرے وچ کیونکہ نحنو اقرب الیہ من حبل الورید میں ہوں سبحان اللہ ان اللہ علی کل شیء قدیر میں ہوں پر میں موسیٰ نے مرن لگیا نا تورات کھولی جڑی تیرے اوپر نازل کیتی موسیٰ مزے دی گل اے نے تینوں بھی نہیں منیا روح تے اس طرح میں بڑی مشکل گھڑی ہے بڑی ڈاڈی گھڑی ہے تورات کھولی ہے جتھوں کتاب کھلی ہے اتھے میرے یار محمد دا نام آ گیا میرے یار محمد میرے محبوب محمد نانو کھان چم کے لائے میں کو جی تے میرا آقا سونا تے میں کی کرے سنو اے بھاوا ہونا میں سونی اتلا گڑ پل تے میں کی کر یار بنا ظہور بھی نہیں ہویا میرے پاک نبی نے نان چومیا چوم کے میں تورات اکھا نال ورکا لایا ہے عرض کیتی مولا میرے ورگا گناہگار کوئی نہیں ہن میرے ابا بن لا ویکھی اپنے یار محمد دے نام دا صدقہ میرا بیڑا پار فرما دے محمد ول ویکھ کے اپنے یار ول ویکھ کے فرما موسیٰ ہن تو دس کے دیا ابا ول ویکھا یا یار بھی یاری ول ویکھا ہر نبی نے عشق مصطفیٰ دے جھنڈے گڑ کے اپنی امت نو قوم نو دسیا میرا بھائی قسمت والا بندہ جڑا میرے پاک نبی نال پیار کرن والا ہوئے ہر بندے دے وس دا روگ نہیں ہے محفلاں کرنیاں کرانیاں پر بندے سن دے سکدے نے جدوں میرے نبی نے محفل دا ذکر دا ویلا آ جائے کم چھڈ کے گھر بار دے اپنی مصروفیات چھڈ کے نبی دے ذکر وال آیا کر ہو سکدا ہے آ کے محفل چ جائیں سائیں کرم کر دے تیرے ابا نو پار کر کے مولا محمد دے صدقے بیڑا پار فرما دے محمد دے نام چم لیا سبحان اللہ پڑھ لے کے دوست بیٹھے حضور کی عبارت میں انجیل بھی پڑھ دیاں اجازت دیو تو میں ایک عبارت انجیل برنباس عیسائیوں دی کتاب بھی پڑھ دیاں سبحان اللہ حضرت آدم علیہ السلام دی اللہ نے تخلیق فرمائی نا آدم دا فرشتے طواف کر رہے سی یعنی میں طواف کیوں کر رہے ہیں فرمایا تیرا نہیں تیرے وچ کو جی دا طواف کر رہے اللہ سبحان اللہ آدم تیرا نہیں تیرے وچ کو جانا کی فرمایا تیرے مٹھے چ تیری پہچانی چ میں محمد دا نور رکھ چھڑیا سبحان اللہ یا اللہ مینوں ہی بخا ایک ایسا نور ہے جی دے فرشتے طواف کر دین میں نہیں تکا ہوں اللہ پاک فرما آدم بول کتے رکھا عرض کی تھی مولا دل کردا میرے دس رائٹ گو پندا نیلز آف دی فنگر مائی ہینڈ اے جڑا نور ہے اے میرے ہتھاں دے انگوٹھیاں وچ رکھ دے انگلیاں وچ رکھ دس رائٹ گو پندا نیلز آف دی فنگر مائی ہینڈ اے انگلیاں وچ رکھ دے جتھے دل کردے رکھ دے ہاتھ سامنے ہون گے رج کے تک تے لنگا سبحان اللہ اللہ نے فرما آدم ریسورٹ فار سینگ لارڈ گرانٹ می دس رائٹ گو پندا نیلز آف دی فنگر مائی ہینڈ محمد از مسیجر اف لارڈ دین اینڈ فیدرلی فیکشن دی فاسٹ ٹو می انٹیوس ٹو دوز ود لو بیوٹی ہز ہینڈ اللہ دے نبی آدم دے جدوں انگوٹھیاں وچ محمد دا نور آیا اللہ دے نبی آدم نو بڑا سونا لگا چومیاں نال اکھاں دے لایا سبحان اللہ
سب تو پہلے جس ہستی نے چومیا وہ حضرت عیسیٰ علیہ السلام دی کتاب جڑی نازل ہوئی انجیل او دا ترجمہ برناباس او دے وچ یہ وارتا موجود نہیں میرے کول کتاب ہے موجود ہے البرہان فی قصص ابی بر رحمان دے حضور دی عظمت تے موتی پر چھڈے چھ زباناں جو کتاب لکھی حضرت ہے تے گڈی چ موجود پئی میں انہاں مطالعہ اکثر کردا ہوں کل وفا علامہ عبد الرحمان ابن جوزی رحمۃ اللہ چومے بابے میرے سونے بچے جدو آدان چ سونے کا نا جائے کدی کسی دادے کا نام لے کے نہیں چومے انگوٹھے کدی کسی ابے کا نام لے کے نہیں چومے کسی پیر کا نام لے کے نہیں چومے چومے آن ہی جانتا ہے جہاں جگ نال سونا بھی ہو جگ نال پیارا بھی ہو سبحان اللہ کیتی مینوں پتہ لگ گیا جگ دے بیٹھے نے میری تھکاوٹ چھ گھنٹے دی دور ہو گئی میرے تاجدار گولڑا پیر میر علی شاہ ہاں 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 میرے تاجدار گولڑا میر علی شاہ فرماندے نے مکھ چند بدر شاہ شانی مکھ چمک دی لاٹ نرالی کالی
سبحان اللہ اج ملن ہاتھ لگا کے بڑا نوں دا ذکر سبحان اللہ اج ملکا چند بدر شاہ مکھے چمکی دلات نورانی سلطانی ساؤنڈ سسٹم زندہ باد تقریباً نو پروگرام میں سلا کے تھوڑے جو پڑے نے ضلع کشمیر آزاد کشمیر کے اندر اج بڑی مدت تو بعد یہ ساؤنڈ ملیا کہ چسکار چس آ رہی ہے نالے ذکر سن نالے بھی سونے بیٹھے نے نالے علماء دا کنڈ تے ہاتھ مکھ چند بدر شاہ جوانوں موبائل کھا چھیا کرن کی مکھ چاند بدر شاہ شانی مکھ چمک دلات نورانی چلو لوا بیٹھ نگلی گل بھی کر بڑا سکون مل رہا لوڑ دی کر حضرت آمینا فرما دینے جب سرکار میری جھولی آوے سرکار دیا زلفاں نوں تیل بھی لگا غسل بھی ہویا ہے آپ دا ختنہ بھی ہویا ہے ختنہ نا پوری دا پیدا ہوئے نے مولوی تارک جمیل بھی یہی پیاندا ہے میرے کول ریکارڈنگ موجود ہے بالکل دی ویڈیو موجود ہے آندا جدوں حضور آئے سجدہ کیتا ہے لمبا آمینہ فرما کے نا میں ڈر گئی کہ نکا جیا بچہ بولتا بھی پیا ہے جدو میں کن لایا تے بول سیدنا عیسیٰ علیہ السلام دی گل سنا کے گل مائنڈ اپ کریے حضور دے غلاموں اج تساں میرپور ضلع وچ بہ کے چک سواری تسیل وچ میرے نبی دا ذکر سنتے پئے ہو اج میرے ویر محمد شکیل نقشبندی دا بیڑا سجیا آیا ہے اوے جدوں شادیاں دے فنکشن ہو بڑا پیسہ لا دیو چنگی روٹی پکا دیو ٹینٹ وی اچھے لا دیو گلے کرن والے نہیں پا جاندے کوئی نہ کوئی نقص کر دی چھڑدے نے پر حضور دا لنگر سادے چاول پکے آن نمک کم ہوئے میٹھا کم ہوئے کبھی کسی گلا نہیں کرتا ہے آدھے نے سونے واک نبی دا لنگر بڑا سونا بنیا آیا ہے فون بند ہو گیا ہے جدو پتا لگے حضور عشق دی محفل سن کے آیا ہے اما تینوں بھی خوشی ہوتی ہے ساڈا پتر نبی دا ذکر سن کے آیا ہے ایک واری میرے نال سرکار دا ذکر کرو دیکھ جا ٹھارو کتنا سونا رب سونے لو بنایا یہ نہیں ہوں میں کسی بندے کا ہاتھ تھلے نہیں ویکنا چاہتا میں ساؤنڈ والے تو لے کے آج بھی خطیب پاکستان میں علماء بھی بیٹھے ہوئے ان شاء اللہ جڑے بولا عالم ہاتھ نہ چیز ان شاء اللہ میں جا کے چک سا دار مل کے پرسا کلا سونا رب سونے لو بنایا سونے سونا میرا
حضرت عیسیٰ علیہ السلام فرماتے ہیں میرے غلاموں میں جا رہا ہوں میرے تو بعد بڑی اونچی شاندہ والا اللہ دا رسول آ رہا ہے اللہ دے نبی جدو نے آنا ہے وہ نشانی کی ہے فرمایا ویئرلی آئی سے تو یو دا مون چل منسٹر سلیم تو ہم میں نے بوائے ہوڈ اینڈ وین ہی شیل بی گراؤن اپ ہی شیل ٹیک ہیئر ان ہز ہینڈز دا ورلڈ بی ویئر آف کاسٹ اباؤٹ ہم فرمایا ماں پنگوڑے وچ لٹائے گی وہ دی انگلی آسمان مل اٹھے گی ٹیک ہیئر ان ہز ہینڈز دا ورلڈ حکاری صاحب مفتی صاحب آج دیا گلا نہیں میرے نبی دی ولادت تو پونے 600 سال پہلے دیا گلا نہیں اور اجے میرا نبی دنیا تھی آیا نہیں صلی اللہ علیہ وسلم بشارت دے رہے ہیں سریف تو ہم میں اس بوائے ہوڈ اس بچے نو ماں پنگوڑے رکھ سلائے گی ٹیک ہیئر ان ہز ہینڈز دا ورلڈ وہ دا ہاتھ آسمان وال اٹھے گا جس پاس سے سونے دی اگلی جائے گی اور شرد اچھا نبی محمد دی اگلی تے کھیل دا نظر آئے گا اور پڑلا کھلا سونا رب سونے دو سارے محبت نال پڑھو کھلا سونا رب سونے دو سونے آتے مان ٹوٹے کملی والے نال وفا کرے میرا نبی وفادار لج پال اودی وجہ کی اے اتھاں چپ دی جائے حلا کوئی نہیں سکدا حقیقت محمد دی با کوئی نہیں سکدا اللہ اللہ کروانا جڑا میرے نبی نال پیار کرن والا ہوے میرا نبی اونوں لگیا نہیں چھڑدا جدی وفا میرے نال ہوے او چھڑ سکدا دنیا داری دے سجن ویلی چھڑ سکدے نے پر کملی والے دی غلامی ہوے بندہ کٹ دے سکدا مار دے سکدا پر نبی نو چھڑ نہیں سکدا عمار بن یاسر نو اج بنیا گیا اج ہاتھ بننے گئے اج کھجور دے تنے نال اج سمجھ پڑیا گیا ابو جال وی آ گیا او تماشیبا وی آ گئے او میاں دے خلف وی آ گیا سارے لو لوحان پہ کر دے نے چھڈ دے محمد دا دامن اوے بی بی سمیہ اسلام دی پہلی خاتون علماء بیٹھے نے تے دے ابو جال نے دو ٹکڑے کیتے تے ٹکڑے کرن لگے آکھیا بی بی تیرے کول اک رات ساڈے گھروں گزارا چلدا ہے نبی نی مائی ہے 80 سال دی عمر ہے پر جدوں پتہ لگا اک سونے اعلان کیتا ہے پتر نو آکھیا پترا نہ ایندیاں خوشبوواں کسے کول آئیاں نے نہ ایندا کوئی سونا جگ وچ ڈٹھا ہے بی بی سمیہ نے کلمہ نہیں چھڈیا ابو جال نے آکھیا بی بی اک رات دی مہلت دے رہا محمد دا دامن چھڈ دے تے بی بی سمیہ نے چیخ کے آکھیا تیرے کول مہلت منگی کنے ہوئے سبحان اللہ تیرے کول مہلت منگی کنے ہوئے آکھیا بی بی کیڑیاں گلاں پہ کر رہی میرے گھروں ہی کھا کے مینوں سدھی ہو گئی انہیں کیا چھڈ اس گل نو جدوں سونا جگ وچ آیا ہی ایڈا کوئی نہیں ایڈا سونا کائنات وچ مان جایا ہی کوئی نہیں پھر اودیاں گلاں کیوں نہ کراں اس بے ایمان نے بی بی سمیہ نے دو ٹکڑے کر دتے چیرا ماریا اج سر تو لے کے سینے تک چیرا ماردا گیا بی بی سمیہ دی جدوں تک سان سار تے اکو گل رب پئی کر دی سدا و سدا جھولی خالی اللہ سونے آؤ اج سکیل لکش مسیح دے ویڑے
सौदा करता है। मौला जी की झोली खाली है, झोली भरपूर फरमा। जसवीर को बच्चा खो नहीं लजदगी लाल लता फरमा। जिन्हें धियां दियां झोलियां खाली ने जिक्र मुस्तफा दा सदका, उन्हें धियां नूं जिंदगी ने लाल लता फरमा। बीबी सुमैया भी यही मदीने के चौक च भी पुकार दी है, तुसा ते मैं आजाद कश्मीर च बह के नबी पाक नूं पुकार रहे हां। सोने दे प्यार दियां गल्लां कर रहे हां, दिया ने पिया सदा वसदा सुमैया दी जदों तक रू जा रही है, इको ही गल भी कर दी है सदा वसदा love।
तेरे चक्की छंड मक्के दे चौक च मेरे नाल चल अज तेनु इनाम होर भी बड़ा देना ते तेनु बढ़िया इनाम किराम ने नवा देना उमैया काफर ने जदों इले गल कीती बिलाल ने पुछया करला की है उने के एक वारी मक्के दे चौक चल हजूम बड़ा दुनिया वेखदी है पई अमार बनी आसर खजूर दे तने नाल बनिया आया है काफर खुद सबो खूब कर दे ने पे मार दे ने पे उने के ऐस हजूम दे विच इक मुजरम है ओनु तू मार ले एना खु मार ले जदों तक इनकार ना करे पाकिस्तान की सदारत बह के उलमार नबी ते गुलाम बैठे हुए ने सारे मिल के सरकार का जिक्र कर रहे ने उमैया काफर ने जदों आखिया मिला I'm
پاک نے گھوڑا پھڑیا حضرت عمار بن یاسر دی نظر پی گئی انہیں اشارہ خدا کیتا یار جتھے دوجے مار دے پہلے تو بھی مار لا ایویں اپنے آپ نو لوگو لوگان نہ کری میں جو مارا کھانا پیا وا بلال نے آکھیا چپ کر عشق دے ویڑے نو میں وی جان لا عشق دے ویڑے نو میں وی جان لا مفتی صاحب بلال نے لے کر کے گھوڑا گھمایا حضرت بلال نے گھوڑا گھمایا کافر خوش ہو گئے انہاں کے حبشیوں نسل بڑی پاور والا بڑا جرم تھاڑا ہے اے ہن عمار بن یاسر نو محمد دا دامن چھڑائے گا عمار بن یاسر دے نیڑے آ کے بلال نے گھوڑا گھمایا گھما کے بلال دے قدماں چ رکھیا ہے تے نالے آکھیا بلال اوئے بلال تینوں دسنا چاہندا ہے جڑی بیڑی دا تو ملایا اسے بیڑی دا میں ملاوا عشق دی آیا شروع کر دیتا اوے اوکھے میرے ہی جدو نبی دا ذکر کریے جدو نبی دے دین دے اوکھا ویلا آ جائے پتہ ہی اودوں ہی لگدا ہے عمار بن یاسر وی پڑھدے پئے نے بلال وی مکے دے چوک وچ پڑھدے پئے نے لا بیٹھے چارے یار میاں
नगरी होवे रूमी कश्मीर मियां मोहम्मद बख्श का डेरा होवे बस्ती नगरी होवे मीरपुर शरीफ दी चक सवारी तहसील होवे नबी पाक दे गुलाम अज दाद कश्मीर च बह के आखण गद्दी आ गई लैणा लैण मियां विच बैठे हसन हुसैन मियां जड़े नबी दे दिल दा चैन मियां बड़ा इस गड्डी ने टेंशन लंघना है उन्हें रह जाना दिल सकना है सानू सुन मस्जिद नबी दे बाजार विच मेरे पाक नबी आ रहे ना अज तुसा ना जेड़ा पीर होवे ना बाजार विच आवे ते तुसा ना आ ठगदा है कि मेरा मुर्शिद आ रहा ते मेरे अज बख्त जाग गया जो पाक नबी मुर्शिद होवन ते मुरीद सदीक अकबर वर्गे होवे सारी जिंदगी करते रहिए मुखियां तो नहीं ना मुक सकियां ना मुकड़ियां ना मुकड़ियां नहीं सही जेड़ा काम अगे चलता रहता तरीके लगा गलत होती तो मिट जाती ये जान दे कर भी अपनी लाशें उठाकर भी कहते हैं कमली वाले आए अज चार लाशा चाहिए ने एक बंदा डिगदा एक बेहोश हुंदा है एक शैल खा के बेहोश हुंदा है अगे दस जाना वार किया देने सदा वसदा रबे तेरा कश्मीर वाले मुड़े आने वाले ले मोहम्मद इश्क दिया जागा जागा सुभान अल्लाह सुभान अल्लाह जिक्र बाबा जी जबान के आखिरी
وقت تک جاری رہے بابا جی کی روح تے راضی ہے کافی نوجوان کشمیر دے علاقے دے وہ زخمی ہوئے درنے دے اندر حضور دے غلاموں کا سر دا پانی ہے جند نام لا مدنی دے اے ایمی میتے جانی ہے ممتاز قادری شہید ملت حضرت آخری جملہ اس کریے عشق دی دنیا وچ اے آخری جملہ دے کے چلیے ممتاز قادری نو بڑے بھائی دل پذیر نے کئی باری پوچھیا ملک دل پذیروں دے بڑے بھائی دا نام سی دس جدو گورنر نو کتے نو ماریا تو تیری کیفیت کی سی بس انہاں دس ڈریا نہیں انہاں کہنی ڈر نہیں لگا سبحان اللہ چار سال جیل وچ سوال ہوندا رہیا لیکن جواب نہ ملے جدو آخری رات ویران نال ملاقات ہوئی نے تے اونوں پتہ نہ جدی ویر ٹر جا سبحان اللہ کہ جوان پراواں دی ڈولی کدے تے چکنے تے پتہ ویراں نو پتہ لگدا نہ پہناں نو پتہ لگدا جدو ویر گھروں جان ڈولیاں ٹر اوناں ماواں نو پتہ لگدا جدو جوان پتر جان رومی کشمیر میاں محمد بخشڑی دے تاجدار آ فرمان دے لے سر ننگا ڈیوٹی سائیا قبول کر لینی ہے راتی ستیاں یار دی دید ہوئی دید دے وچ ہنجو اکھیاں چون ڈل گئے نال دید ہوئی نال عید ہوئی وزارت دی سفارت دی سور کا گوشت اور شراب اور جنا تر پیشے بہت ڈاڈے سن اس کا منہ بھی بڑا بڑا بسیا سی کمینے کا گندا چہرہ سی جی آتا جب خبیس آیا نا باہر تو میں اپنا نا نشانے کی صورت حال چیک کر رہا میرا کسی اور نقصان مسلمان کا نہ ہو جائے جب سامنے آیا نا تو میں کر کے نا ریفر چکی چک کے نا تو میں اپنی پوزیشن سنبھالی سامنے کہیں مڑ کے میں ویکھے آیا تو جڑیاں بلڈنگ ہوٹل تو مینو تو شاید نظر ہی کو نہیں ہے مینو صرف سبزہ نظر آیا یہ مرن تو پہلے یہ کتا مر جائے پھر تو میری خیر میں مر بھی جا پر ایک بار کام ہو جائے تو پھر مینو کو مارے جماعت لے کے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا میرے آقا آپ نے خرید کر ہمیں انمول کیا اس وقت اس کٹھن دور انمول صرف وہی ہوئے گا جڑا لبیک دا نعرہ مار کے انگوٹھا بھی لبیک والی تھان تے لاوے قبر کسے چودھری کام نے اللہ خدا دی قسم حسین دے نانے مل پا دینا تیری پرچی کا چہرے تے پان لگے نا پٹکا کالا پھانسی دے وقت پھندا دین دے وقت تے او بابا جی فرماندے نے کہ اس نوجوان نے نا آخری وقت تے آکھیا بھائی پٹکا رہن دیو ایک کپڑا کالا میرے چہرے تے نہ پاؤ کوئی ضرورت نہیں اون جی ٹھیک ہے انہاں کہ نہیں جی یہ ضروری ہے وہ جلاد نے پوچھا بھائی پا کیوں نہیں ریا جلاد آتا میں آج تک بڑی سال ہو گئے بڑی مدت ہو گئی میں 700 دے قریب بندے نو پھانسی دے چکے ہوں آج تک ایڈا سونا ہستا چہرہ پھانسی دے تھلے تے میں نہیں دیکھا سبحان اللہ ان جڑا مسکراہٹ لے کے تھلے والا رہے
आपकी फांसी में 5 मिनट बाकी, आपको जल्दी क्या है? फरमाया तेरी घड़ी अल वेखा या यार साई लैन आए बैठे ने ओदे वाले इश्क करता है अपनी आपकी इन संवादों की नजर।